مائن کافی شوقین حضرات، تے افسوس اس گل دا ہویا ہے کہ ایڈا وڈا مجمع ہووے تے فیر شاعر نوں حوصلہ افزائی نہ ہووے، داد نہ ملے، بڑے دکھ دی گل ہے۔ اتنے مشاعرے پڑھے نیں، پاکستان دے وچ کافی مشاعرے پڑھے نیں، لیکن پہلی واری ویکھیا ہے کہ مایوسی دا مشاعرہ ہو رہیا ہے۔ کس طرح کہ داد جیویں کوئی شعر پڑھدا ہے نا، اوہدی اوہنوں محنت نہیں مل رہی۔ اس واسطے کر کے میں ریکویسٹ کرنا کہ تسی جتنے دوست بیٹھے ہو نا، انہاں دی داد تاں کم از کم ہی مکوان تاں جانی چاہیدی ہے۔ پتہ لگدا بھئی کسے جگہ تے مشاعرہ ہو رہیا ہے۔ بڑی مہربانی، اللہ سلامت رکھے۔ تے دوسری خوشی مینوں اس گل دی ہوئی ہے کہ اج اس مشاعرے دی موجودگی دے وچ میرے دادا استاد محترم قبلہ حیات بھٹی صاحب موجود نیں۔ دعا کرنا کہ اللہ تبارک تعالیٰ انہاں دی زندگی عطا فرماوے، اور میرے آون والے تمام معزز مہمانان گرامی، شعراء کرام، بڑی بڑیاں ہستیاں موجود نیں۔ چند منٹ دی حاضری ہے، قبول فرمائیسو۔ دوستو، کیونکہ شاعر جیہڑا ہے نا، سارے دوستاں نوں پتہ ہے، میرے شاعر دوستاں نوں، کہ میں اکثر نقیب ہاں محفل مشاعرہ دا۔ مشاعرے دی کامیابی صرف اور صرف سامعین تے ہوندی ہے۔ اگر غور نال سنسن، تسی ویکھ لو، نیند وی اپنی ضائع کر رہے ہو، تے جے چپ کر کے ہی چا آکھو، ہائے، ساڈے تک اوہدی آواز نہیں پہنچنی۔ جے تہاڈی آواز کناں تک آ جانی ہے تے اس شاعر نے ایہہ سمجھنا ہے کہ بھئی انہاں مینوں بڑی شوق دے نال، بڑی محبت دے نال، بڑی چاہت نال سنیا ہے۔ اس ٹائم شاعر دا جذبہ جوان ہوندا ہے اور شاعر نواں کلام لکھنا شروع کر دیندا ہے۔ تے میں انہاں دوستاں نوں ایہہ ریکویسٹ کرساں کہ اک واری سامعین واسطے تاڑی مارن۔ جیہڑے دوست سامعین آئے ہوئے نیں، ایہہ میرے شاعر دوست، انہاں واسطے، انہاں دی حوصلہ افزائی واسطے۔ تے ہن میں اس توں بعد مشاعرہ ویکھنا ہے کہ میرے سامعین دوست میرے آون والے تمام مہماناں نوں کس طرح سندے نیں اور کس طرح انہاں دی حق ادائی کردے نیں۔ بڑی مہربانی، شکریہ۔ ربا کھول دے سوچاں دے در سارے، میں تیرے محبوب دی گل لکھاں۔ ربا کھول دے سوچاں دے در سارے، میں تیرے محبوب دی گل لکھاں۔ جس زلف دی قسم توں آپ چینا، اس زلف واللیل دے ول لکھاں۔ 1,24,000 وچوں پیارا نبی بے مثل مثل لکھاں۔ چھڈ کے نانے دا شہر مدینے وچوں، لائے ڈیرے آ وچ کربل لکھاں۔ پر صبر حسین نہ ٹٹن دتا، آئی جتنی وی مشکل لکھاں۔ تیر اصغر دے گلے چوں پار ہویا، تیر اصغر دے گلے چوں پار ہویا، کیویں ہوئی بے رحم اجل لکھاں۔ کیویں ہوئی بے رحم اجل لکھاں، جت حق دی ہو اخیر گئی، کیویں حق دی ہوئی بل بل لکھاں۔ ربا دے توفیق ملازم نوں، تیرے نبیاں، پیغمبراں تے ولیاں دی میں لکھدا رہواں تعریف میں جیندیاں تائیں، کجھ اج لکھاں، کجھ کل لکھاں۔ سلامت رہو، سلامت رہو، بڑی مہربانی۔ دوستو، دوہڑے دا آغاز کر رہے ہاں، کیونکہ زیادہ ساڈے دوست جیہڑے نا، دوہڑے توں مایوس ہوندے نیں، دوہڑا زیادہ پسند کردے نیں۔ کالوآنہ صاحب، دوہڑا پیش کرنا کہ سانوں سجناں انج ہن تن چھڈیا ہے، جیویں گونجرے جال دے ہوندے نیں۔ اجے مزہ نہیں آیا۔ سانوں سجناں انج ہن تن چھڈیا ہے، جیویں گونجرے جال دے ہوندے نیں۔ او لاہنے مشکل تردے ہن، جیندے کارے سال دے ہوندے نیں۔ سلامت رہو، میرا مشاعرہ پورا ہو گیا۔ او لاہنے مشکل تردے ہن، جیندے کارے سال دے ہوندے نیں۔ تے کجھ وقت پرست ملازم ہوندے نیں۔ کئی لوک کمال دے ہوندے ہن، او ویلے بھیڑ دے موڈھیاں نال ہوندے نیں، جیہڑے خون حلال دے ہوندے ہن۔ مہربانی، سلامت رہو، بڑی مہربانی۔ اتنی گل آئی تہاڈا ہی ساڈا دل خوش ہو گیا۔ اسے طرح مینوں یقین ہے کہ آون والے دوستاں نوں اسے طرح سنسو کہ مینوں اپنا ماضی یاد آوندا ہے، کوئی جدن دیوانہ دسدا ہے۔ سمن پروانہ صاحب، استاد جی مہربانی، بڑی مہربانی۔ کہ مینوں اپنا ماضی یاد آوندا ہے، کوئی جدن دیوانہ دسدا ہے۔ اس لالچی دور اچ قسم خدا دی، ہن موت یارانہ دسدا ہے۔ تے جیہڑی طرف ملازم منہ کرنا، او ٹھگ باز زمانہ دسدا اے، دھوکا جدن دا اپنے کر گئے نے، ہر بشر بیگانہ دسدا اے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، سلامت رہو۔ تاڑی مارو وی نہیں تاں کھول کے مارو۔ بڑی مہربانی جی۔ بھائی جی، جاوید اعظم دی فرمائش ہے دوہڑا کہ بھاویں پار ملازم وسو پئے، ساڈے چیتے نہ بھلیائے۔ کیوں؟ او نہیں نت نت آون جاون ہوندا، خط خیر دا لکھی رکھیائے۔ تے کائی بھیڑ پنے تاں ہک گل اے۔ او گھنے چر تائیں نہ سچیائے، اروار دے پاسے منہ کر کے ٹھڈا ساہ چا ہک بھریائے۔ دوست جیہڑا ہے نا، کسے وجہ توں ناراض ہو گیا، چلا گیا، اودوں رج کے واپس آیا نا، تے اگلے کی سوال کیتا اس تے، توجہ چاہساں، انشاءاللہ بڑا مزہ آسی دوہڑے دے وچ۔ کہ کسے بھیڑ اچ سٹ گھتے سجناں دا، چیتا اج مڑ آیا ای، خیر ای؟ کسے بھیڑ اچ سٹ گھتے سجناں دا، چیتا اج مڑ آیا ای، خیر ای؟ او توں تاں مینوں ویکھ کے راضی کوئی نہ، اج آپ بلایا ای، خیر ای؟ ہنجو ڈکے نہ، اس دا ناں تاں دس، او کیہڑے بشر ستایا ای، خیر ای؟ او کر حکم، ملازم حاضر ای، کیوں مار مکایا ای، خیر ای؟ سلامت رہو جی۔ میرے دوست دی فرمائش ہے دوہڑا، سلامت رہو۔ کہ ساڈی پل پل خبر لون دے عادی، کیوں کنڈ مجبور نوں کر گئے ہو؟ کیوں؟ کیہڑے جرم ملازم کر بیٹھا ہے، کر یکدم ڈھیر سفر گئے ہو؟ ساڈے ہتھ خیرات توں خالی رہے، او کاسے ہور کنہاں دے بھر گئے ہو؟ او بھانے ملخ دے جم جم جیو پئے، ساڈے واسطے اج نہ مر گئے ہو۔ بڑی مہربانی۔ تے تائیں قائل اسیں لجپالیاں دے، سانوں دتے گئے درس وفا دے۔ تائیں قائل اسیں لجپالیاں دے، سانوں دتے گئے درس وفا دے۔ ہائیں حافظ سچیاں سوچاں دے، پابند آں انکھ انا دے۔ تے گھاٹے وادھیاں نال ملازم تلدن، او کسے مخلص بشر دا ناں دے۔ اوئے ابابیل مریندن ہاتھیاں نوں، جداں پوندن قہر خدا دے۔ بھائی جی، فرمائشی دوہڑا ہے، توجہ چاہساں کہ تیرے کان سجائی اے سیج الفت دی، میرا دلبر آن کے سائیں پاؤ۔ ڈڈھوں سارے کفر مٹا کے توں مینوں اپنا جان کے سائیں پاؤ۔ تے ہن فکر ملازم قطعاً نہ کر، او میری نیت سیان کے سائیں پاؤ۔ او اگاں میں جانا، میرا کم جانا ہے، توں لمیاں تان کے سائیں پاؤ۔ سلامت رہو، خوش بیٹھے ہو، تاڑی مارو، بڑی مہربانی جناب، سلامت رہو۔ الحمدللہ۔ ٹھیک ہے جی، سٹیج سیکرٹری دا حکم ہے کہ آخری دوہڑا، آخری دوہڑا پیش کرنا جی، کہ تسی جدن دا چھڈ گئے زندگی دا او سجن سواد نہیں رہیا۔ تسی جدن دا چھڈ گئے زندگی دا او سجن سواد نہیں رہیا۔ مصروف ہیں تیریاں فکراں وچ، کدی ذہن آزاد نہیں رہیا۔ تے تیرے باجھوں دل دی نگری وچ، تیرے باجھوں دل دی نگری وچ کوئی، تیرے باجھوں دل دی نگری وچ کوئی بشر آباد نہیں رہیا۔ تیرا پیار ملازم لئی ودے آں، باقی کجھ وی یاد نہیں رہیا۔ بھائی چانن اک بولی بول گیا تے مینوں او بڑی پیاری لگی کہ ہوکا چوڑیاں دا دتا بنجارے تے بیوہ گھر رون لگ پئے۔ کت چرخہ بنیندی رہ گئی داج تے سر وچ چاندی اگ پئی۔ ونڈی جدن بھراواں جائیداد تے ماپے گھروں باہر ہو گئے۔ بہت زیادہ۔